میری امامت بھیڑاں دے اسے دی مسائب دی سطرے اشارہ سمجھے بزرگوں نے حد لکھا ہے وین کرنا چاہنا اے سمر ہیک ذرا مرین دے خنجر خیام دو دکھیں دے ہیک ذرا مرین دے جوانو بزرگوں خنجر خیام دو دکھیں دے حسین دی آواز آن دی سمر تے مالنا میں مریجنا تیری ملت کریں دا میری آلیہ دے خیمہ دو کڑ جھکارا آلیہ سین پھرا دا وین سڑے آلیہ سین کنا دے دار دے آئیے آلیہ رو رو کے کھڑیا دیے ایندی منت نہ کار دیویں کودئی کسون ہویا وعدہ بے رنیا سائے ذربا مارسی مرحبا اچھا بابا زندگی دا کوئی پتہ نہیں شبیر تیار رکھو آخری وین پیا کرنا رومنہ لیا این ظالم آخری ذرہ چلائیے حسین دا سار جدا ہوئے بول کے جواب دے این سار ان چاہے بولو ان جھولی پاتا ہے سارے بولو چھولی بات ہے میں کو قاضی دے کٹے بازوہ دی قسم ہے یہ تو پکڑے جس ماں ککھیاں دے دیا یا 4 سالہ دی دھیے چھولی بنا کے دیا ہاتھ کاٹھ میرے پیو دیا ظلفاں چوباشندہ کو مجفادہ کانڈ خالی دے ہون شبیل آیا سو شمیر دے ہکا دی جو سین دا سارے بائے حادث بی بی آلیہ دی چادر ہے غازی دے سینے دے آنکھ بی بی آلیہ دی چادر سٹی ہے کتا ناچ کے آدھے ہنی برکے چویت او بطولان دے کوئی واسہ لگا دئی تالا اے چادر ہے تیری بھین آلیہ دیو آیا نیزینا لالہائے غازی دلاش تڑپی ہے کٹیاں رگاں چوازاں دیئے پیا جان کے لگا دے اے سارے وے کو گوڑی لائیے پاسا لائیا ایمیں گوڑی پاسا لائیا رو رو کے آدھا چاڑا زین دیا تے کو کھینویں دا جنان کے چھے روی چالے وانے آنکھ سکبا رحسانی دے وہ اٹھی اپناوی رو سبالے سارے سرد ماتا حسین رو کے آدھن مائیں لہے بیٹھا میری موک گئی ہے تو والوان خے مانگا دو اے پاگ تلوا رے امانت ہائیو پانچ دیوے آؤ ناندی ماں کو این نہیں دسنا دیوے میں لتھا میری بے وادھے کبرا کو آنکھ نالی را 4 سالہ دی دھیے جولی بنا کے آدھی ہاتھ کاٹھ میرے پیو دیا ظلفاں چوبا شیندہ کو مونج فادہ کانڈ خالی دے سارے سار دماتا بی بی آلیہ کنات درد آئیے رو رو کے کھڑیا دیئے تے کو ملتا ہونا جاگیر وسی گیا کو سبجڑا زارا دا ہاتھ گاڑ شمرا جولی پاون دے وہ میں کو سارا وللو ماں بھیرا دا ماتم حسین بعد سارے سر دماتا کرو اے شمر غازی دے سینے دے بی بی آلیہ دی چادر سٹی ہے کتا ناچ کے آدھے ہنی بھر کے چوئے تب تولا دے کوئی واسہ لگ دئی تالا اے چادر ہے تیری بھین زینب دیو آیا نیزینا لولہائے سارے سر دماتا کٹیا رگا چوازہ دیئے پیا جان کے لگ دے
آیا لاش میری تو تیرا قاتل سر کو جا کے میں کو آپ سمایا بس سارے سر دا ماتم کرو ایک بزرگوں دا وین کرن چا آلیا رو رو کے کھڑی آدیا وہاں قادر دیت قدیر ویرون اللہ دے حوالے کیا مار